میں بے قرار تھا میرا قرار آپ سے ہے.
سلا ایسے کون دے محبتوں کا سلا ایسے کون دیتا ہے سنہری جالیوں میں یار غار آپ سے ہے سنہری جالیوں فاروق میں بے قرار تھا میرا قرار آپ سے ہے حضور میں ساری ساری چندران برادران دی محفل بغدادی صاحب دا خطاب اج ہر موبائل دے وچ او کلپ چڑھیا ہے جتھے انہاں کہا گل ساری سرکار دی ہے تے میں انہاں دی وی گل رضوی صاحب دی قبلہ پیر صاحب میں تسیں ساڈی کوئی اوقات اے شعر میں ساریاں دا جنرلی پڑھ رہا اپنے واسطے
تو ساری